السلام علیکم دوستو، اج شاکر شجابادی دے ڈوڑے پیش کرے سو۔ ڈوڑے پیش خدمت ہیں۔ تیرے پیار دا مجرم ہاں ماہی، میں کو ڈوک دی سولی چاڑی وان۔ تیرے پیار دا مجرم ہاں ماہی، میں کو ڈوک دی سولی چاڑی وان۔ میرے رومن نال جے خوش رہندے، آ چھٹے زخم اکھاڑی وان۔ جویں من دی جھوک اجاڑی ہے، اویں تن دی جھوک اجاڑی وان۔ جویں من دی جھوک اجاڑی ہے، اویں تن دی جھوک اجاڑی وان۔ لگے پرچک غیر دی شاکر کو، نوی ٹھار سجا تاں ساڑی وان۔ جڈا آن زوال دا سج ابھریا، این درد فراق وچ دھم دے گئے۔ جڈا آن زوال دا سج ابھریا، این درد فراق وچ دھم دے گئے۔ جڑے دیوے بالم خوشیاں دے، او اپنے آپ بھی سمدے گئے۔ ڈوک آکڑے بھن کے جاگ دے آئے، سکھ سبنی پا کے سمدے گئے۔ جڑے چھیڑم پیار دے بج شاکر، او دشمن بن کے جم دے گئے۔